عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے چاہتا پوچھو کہ حضرت عمر بن عبدالعزیز سے بہتر دی او کنا حضرت وحشی رضی اللہ عنہ بہتر دی. عمر بن عبدالعزیز سے بھی عظیم انسان و عادل بادشاہ تیر شوی دی اور تاستا علم دی تاستا فتر چھ وحشی سے دا حضرت ہندی رضی اللہ عنہ پا خبر باندے چھ دا دی غلامو اور اس دی ٹھولو ایمان ناوڑی دی پا فتح مکہ کی پا ایمان بانے مشرف شوی دی چاگا کم دا جاہلیت پا زمانہ کے دا حضرت امیر حمزہ رضی اللہ عنہ سید و شہداء سر کم زیادتی و ظلم کرو. عمر بن عبدالعزیز سے بہتر دے چاگا دا عدل بادشاہ تیر شوی دے یو عظیم حاکم تیر شوی دے کو حضرت وحشی رضی اللہ عنہ بہتر دے. اگا و تا فرمائی چی وحشی رضی اللہ عنہ دا نبی علیہ السلام یو صحبت کرے دے نبی علیہ السلام سر پا یو صحبت کے ناستہ کرے دا صرف یو پیرے دا نبی علیہ السلام سر دا ایمان پا حالت کے لاس ملو کرے دے دا نبی علیہ السلام چہر انور تے صرف یو پیرہ قتلی دی دا نبی علیہ السلام دسترگ و مبارک و پیزان و نظر اور رحمت صرف پا وحشی رضی اللہ عنہ بانی یو پیرہ پریوتے دے. و یاد ہو ساتا چی دا حضرت وحشی رضی اللہ عنہ خفو پوری چی کم دوڑا انخطے دا دا دوڑی تا دا عمر بن عبدالعزیز صاحب کو لکون را جمع کے اور دا دنیا قطبان و غوثان و اولیاء علماء طلباء را جمع کے خدا حضرت وحشی رضی اللہ عنہ دا خفو دوڑی تا نرسی گی. وجہ دادا چی اغا باندے دا حضور سرور کائنات نظر لگے دلے دے اور دا حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم پلاسو کی چی چا لاس اخو دلی دا ایمان پا حالت کے چی ایمان پر آوڑی اور دا حضور سرور کائنات نظر چی پچا باندے لگے دلے دے اغا مومن مسلمانی نو اللہ تینا جنتی جو کر.